یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت بڑا چاہے زیارت دا بڑی حسرت اے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ بھائی سبحان اللہ سبحان اللہ تڑپ دینے جو دیکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو دیکھن لئی انہاں تے وی کرم ہووے میں عاجز صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نوں بھی صد سونا دوبارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا ستارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں
سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت بڑا چاہے زیارت دا بڑی حسرت اے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ فاروق بھائی سبحان اللہ سبحان اللہ تڑپ دینے جو دیکھن لئی نا تیوی کرم ہوے تڑپ دینے جو دیکھن لئی نا تیوی کرم ہوے میں عاجز صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نوں بھی صد سونا دوبارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا ستارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا
حسرت اے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیبہ دا ستارہ یا رسول اللہ حبیبی یا رسول اللہ واہ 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 تڑپ دینے بھائی فاروق بھائی سبحان اللہ سبحان اللہ تڑپ دینے جو دیکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے میں عاجز نوں وی صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نوں وی صد سونا دوبارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا ستارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول